ایک جملہ اور عرض کر، اس بھائی دی پگڑی ویکھ کے یاد آ گیا امامہ شریف۔ اس دور دے اندر جس بندے نے دعوت اسلامی دے خلاف بول دیاں سنو سمجھ لیا جے سنیاں دا سجن نہیں۔ بس زیادہ تقریر دی ضرورت، دو سطرہ ہمیشہ یاد رکھنا فقیر دیاں۔ آج دی تقریر دے گولڈن ورڈ دے رہا تھا۔ ایک عقیدے دی پہچان امام محمد رضا نے، اور جس بندن دعوت اسلامی دے متعلق بغض وچ مبتلا ویکھو سمجھ لیا جے بندہ سنیاں دا مخلص نہیں۔ وہ اسی گھر ستے پہ ہوئیے تے جیڑا ساڑھے حصے دی وائی بھی ساڑھی پیڑی اچ کر جائے اس بندے نال رنج ہونا چاہیے یا راضی ہونا چاہیے؟ جیڑا بندہ حضور مجدد وقت مولانا الیاس قادری صاحب، حضرت پیر طریقت راہبر شریعت مجدد زمانہ حضور میرے دل تے سینہ ٹھردا ہے، انہاں دا نام محمد الیاس عطار قادری صاحب، جڑا اس بندے تے اس ہستی دا احسان مند نہیں، جڑا انہاں دا احسان مند نہیں، وہ کیسا سنی ہوئے گا؟ عزیز من، سنیت صبح قیامت تک اس پیر دی احسان مند رہے گا۔ میرے معزز دوستو، میرے ساتھیو، یاد فرما لو، یہ دو جملے یاد رہا۔ ایک، دعوت اسلامی دی جتنی کر سکو مدد کرنا، کدی انہاں دی مخالفت نہ کرنا۔ نمبر دو، عقیدے دی پہچان امام احمد رضا خان فاضل بریلوی دے نام تو کرنا، اور یہ بات کدی بھی ذہنی چوں محو نہ کرنا۔